السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو کی حال چال ہے ٹھیک ہو امید کرنے ہیں تسی سارے خیر و عافیت دے نال ہووگے اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے آمین ثم آمین۔ تو بھائیو اج جڑا میرے درس وچوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان گزرا اس دے بارے عرض کرنے ہیں۔ آپ علیہ السلام نے فرمایا 3 قسم دیا جماعتاں شفاعت فرمان گیاں۔ پہلے نمبر تے انبیاء، پھر اس تو بعد آپ نے فرمایا علماء، پھر شہداء۔ تو آپ علیہ السلام دے اس فرمان تو پتہ چلدا ہے کہ عالم دین نو اللہ نے شہید تے فضیلت عطا فرمائی ہے، بلکہ عالم دین دے قلم دی سیاہی شہید دے خون شہادت دے نالوں زیادہ درجہ اور فضیلت رکھ دی ہے۔ اللہ تعالیٰ سانو علماء دا با ادب بنائے، اللہ تعالیٰ سانو اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی شفاعت کبریٰ تو مستفیض فرمائے۔ مزید اس بارے بڑی ہی عمدہ اور لاجواب گفتگو سنن واسطے میرے یوٹیوب چینل تے قاری غلام اکبر فریدی سرچ کرو، انشاءاللہ اج دا مکمل درس جڑا ہے یہ موجود ہوئے گا۔